الحمد لله رب العالمين والعاقبة للمتقين الصلاة والسلام على قائد الغر المحجلين وآله الطيبين الطاهرين وأصحابه أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم أن اشكر لي ولوالديك وإلي المصير قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما بلند آواز نال سب پڑھیے صلاۃ و سلام علیک یا سیدی یا رسول اللہ وعلى آلك وصحابك يا سيدي يا حبيب الله الصلاة والسلام عليك يا سيدي يا شفيع المذنبين وعلى آلك وأصحابك يا سيدي يا رحمة للعالمين اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہ سید الانبیاء محبوب کبریا شافع روز جزا نبی کرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات وجہ کائنات جناب احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم بعد علماء کرام نادخانان شیر لسام بانیان محفل نقیب محفل معززین علاقہ مہمانان گرامی ذی احتشام حاضرینوں سامعین کرام اجداء پاکیزہ اجتماع بسلسلہ سالانہ 7ویں سالانہ عظیم شان محفل میلاد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم مین سراج پارک شاہد رٹون لاہور دے اندر انعقاد پذیر میں شکر گزاراں اجدی اس محفل مبارکہ دیبانی جنابی عزیز محترم سرجی جنید اصغر چراہی صاحب انہاں دے والد گرامی علی اصغر چراہی صاحب چھوٹا بیٹا محمد ولی اور محمد شفیق صاحب دعا ہے کہ رب تعالیٰ سارے دی حاضری اپنی بارگاہ قبول اور مستجاب فرمائے نقیب ملت نقیب محفل نقبائے پاکستان دے امیر میرے برادر مکرم جناب الحاج محمد افتخار احمد رضوی صاحب جنہاں نے یقیناً اپنی نقابت دل پذیر نال تو انہوں محظوظ فرمایا خطیب پاکستان حضرت علامہ مولانا حافظ محمد عمر رضا آسی صاحب آپ بھی تشریف فرمانے اور تازہ تازہ عمرہ کر کے تشریف لے آئے ہیں اللہ رب العزت حاضری قبول فرمائے اور بار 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 اللہ مقبول با ادب حاضری نصیب فرمائے قرب و جوار تو تسی سارے نوجوان تشریف لے آئیو اللہ کریم ہر ہر قدم تے دیکھے دے ذخیر نصیب فرمائے فیاض صاحب اور دیگر جتنے احباب شکیل صاحب ایک ایک نام لمحہ کافی لمبی فہرست تھے اللہ تبارک و تعالیٰ سب دا انہاں قبول فرمائے اور سرجی جنید صاحب دے دادا جان دا پچھلے دنوں انتقال ہویا اللہ کریم انہاں دے دادا جان دے درجات دی بلندی فرمائے انہاں دی خبر نو منور فرمائے اور جنہ دے واسطے دعا لی آکھیا گیا کہ انہاں دا بیٹا نہیں دعا کرو کہ اللہ انہاں دے اماموں دے بیٹے نے غالباً اللہ کریم انہاں نو نیک اور صالح اولاد نورینہ بیٹے نصیب فرمائے گرامی قدر حضرات جس طرح کہ رضوی صاحب فرما رہے سن کہ
تقریباً 4 بج گئے اور 4 بجے تک تسی بیٹھے ہو اور اس میں لگ رہا ہے کہ جی میں بالکل فریش بیٹھے ہو محفل جی میں ہون شروع ہوئی تو میں بڑا تھوڑا شکر گزار ہاں تسی محبت کرتے ہو مگر یقینی طور پہ محبت میرے نال نہیں ہے یہ محبت ذکر مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم نال ہے حضور دا ذکر اتنا پیارا ہے جڑا کرے وہی سونا لگتا ہے تسی سفر دیاں صوبتاں برداشت کر کے آئے ہو سردی دے گرم ٹھنڈے موسم میں تسی بالکل ٹھنڈی زمین تے بیٹھے ہو نرم تے گرم بستر چھوڑ کے آئے ہو پٹرول خرچ کر کے آئے ہو پیدل آئے ہو نیند بھی قربان کی تھی صبح کمہ تے بھی جانا ہے فیس بک چھوڑی واٹس ایپ چھوڑ کے یوٹیوب چھوڑ کے ٹک ٹاک چھوڑ کے ٹیلی ویژن فلم ڈرامے کیبل ماں باپ اولاد بہن بھائی والدین سب کچھ چھوڑ کے اتنی قربانیاں کر کے آئے ہو تو کیوں آئے ہو یقینی طور تے تانوں سکون انہاں ساری چیزاں چ نہیں ملیا جڑا تسی ذکر مصطفیٰ چ لین آئے ہو تو وہ یقینی طور تے وہ سکون ہے بھی ایتھے ملنا بھی ایتھے ہی ہے کپڑے والی دکان تے جاؤ تے گوشت نہیں ملتا گوشت والی دکان تے جاؤ تے کپڑا نہیں ملتا جس دکان تے جڑا سودا ہوئے وہی ملتا ہے سکون دا سودا رب نے رکھیا ہی الا بذکر اللہ تطمئن القلوب دلان دا سکون رب نے رکھیا ہی اپنے ذکر دی دکان چ جدوں ملنا ہے ایتھے ملنا ہے جب پوری دنیا گھوم کے دیکھ لو تو سکون جدوں ملے گا ذکر خدا چ ملے گا میں یورپ گیا میں انگلینڈ گیا یو کے پھر کے آیا میں سارا رضوی صاحب مینوں اتھے بار بار لوگوں نے آکھیا کہ آسی صاحب اتھے لوگوں دی خودکشی دی دارشو بہت زیادہ ہے لوگ خودکشی بہت زیادہ کر دیں اور ایک خصوصی بیماری ہے کہ اکثر لوگوں چیزاں بھول جاندی یعنی اپنی اولاد بھی بھول جاندی پھر وہ دوائی کھاندے نے بہت زیادہ تھے انہاں دی یادداشت چلی جاندی ہے اتھے بہت زیادہ بیماری ہے اور خودکشی بہت لوگ کر دیں میں سوال کیتا کہ بھائی اگر تسی کہندے ہو کہ انہاں کول ساری دنیا دیاں آسائشاں نے ساریاں سہولتاں نے دولت اوتھے وے سکون اوتھے وے شور اوتھے کوئی نہیں اگر سارا کچھ سکون انہاں کولے اور سہولتاں انہاں کولے پھر خودکشی کیوں کر دے وجہ کی ہے تو وجہ یہ کہ پہلی بات تو ایک میں تجزیہ کیتا ہے کہ وہ فطرت تو دور چلے گئے مگر دوسری وجہ جیڑی مین میں سمجھ آئی کہ جدو ساریاں عیاشیاں کر لیندے نے شراب بھی پی لیندے نے بدکاری بھی کر لیندے نے اپنے سکون واسطے سب گناہ کر لیندے نے پھر بھی سکون نہیں نہ ملتا پھر وہ زندگی تو اکتا جاندے نے کہ سکون نہیں ملے ان اس زندگی نو کی کرنا انہوں ختم کر دیتا جائے مگر مسلمانوں کی بینیفیٹ ہے کہ جدو اس سارے گناہ بھی معاذ اللہ کر لوے نا تے انہوں بے سکون نہیں جدو ملے نا تے یہ پتہ کی کرتا ہے وضو کر کے نا تے 2 رکعت نماز نفل پڑھ کے سجدے چ جا کے کہندا چلو ہو گیا انہوں معافی دے دے انہوں سکون مل جاتا ادھے کل اے بینیفیٹ ہے کہ جتنے بھی گناہ کر لوے آخر تے اے اللہ دی بارگاہ چ جدو چھک جاتا ہے نا تے ادھے کل معافی مانگ لیندا پھر دے دل نوں سکون مل جاندا ہے تو پتہ لگیا کہ سکون جڑا ہے نا سکون وہ ایک ہی دکان ہے تے تسی ٹھیک دکان تے آئے ہو ایتھوں ہی ملنا سی تسی اوتھے ہی آئے ہو ان اب حافلے چ آیا کرو رات گزارنی پہ جائے تو بے شک گزار جائے کرو یقین کرو قیامت میں جدو اس رات دا مول پینا ہے نا اس ویلے تسا حسرت کرنی ہے کہ یا اللہ کاش میں ہر رات یہ میں دی گزار کے آؤں گا تو زندگی دیا ساریاں رات اپنی مرضی دیاں گزار دیو نا کدے کدے وہ دی رات مرضی دی بھی ایک رات گزاریا کرو قبر چ ایٹی لمبی رات ہے اتنا سونا ہے کسے جگانا ہی نہیں اتنا سونا ہے تو لہذا دنیا تے جا کے تھوڑا رب راضی کر کے جائے ہو تو میں تو انہوں مبارک بات پیش کرنا اس ویلے لوگ پاکستان دے اندر سیاسی جلسیاں تے جلوساں وچ سیاسی ڈیریاں تے بیٹھے ہون گے تسی کڈے خوش نصیب ہو محمد عربی دے ڈیرے آ کے بیٹھے ہوئے ہو سرکار دے بوئے تے آ کے بیٹھے حضور تانوں کیویں خالی بھیجن گے یقیناً سرکار جھولیاں بھر کے بھیجن گے مینوں سر جی جنید صاحب کہہ رہے سن کہ میرے دادا جی دا انتقال ہویا سانو اج دل کردا کہ باپ دی شان سناؤ تو میرا دل کردا کہ میں اج تانوں نا عظمت باپ دے حوالے نال قرآن اور چند احادیث مبارکہ سناواں شاید کہ تیرے دل میں اتر جائے میری بات قرآن مجید فرقان حمید دی آیت مبارکہ پڑھی
اللہ رب العزت نے قرآن مجید کی اس آیت وچ فرمایا انشکر لی ولوالدیک والی المصیر، فرمایا میرا بھی شکر ادا کرو تے اپنے ماں باپ دا بھی شکر ادا کرو۔ علماء نے فرمایا کہ قرآن مجید کے اندر 3 آیات ایسیاں نے کہ ان آیات ایک حصے تے عمل کیتا جائے، ایک حصے تے عمل نہ کیتا جائے، تو جس حصے تے عمل کیتا ہے اللہ فرماتا میں وہ بھی قبول نہیں کرتا۔ توجہ میرے بھائی فرمائیے گا، پہلی آیت مبارکہ فرمایا اقیموا الصلاۃ وآتوا الزکاۃ وارکعوا مع الراکعین، ارشاد فرمایا نماز بھی قائم کرو تو زکوٰۃ بھی ادا کرو۔ اگر کوئی نماز پڑھے مگر معاذ اللہ زکوٰۃ دا منکر ہو جائے تو اللہ فرماتا تیری نماز بھی دی بھی ضرورت کوئی نہیں، اور اگر کوئی کروڑا روپے زکوٰۃ ادا کرے مگر معاذ اللہ نماز دا منکر ہو جائے تو اللہ فرماتا میں تیرے مال دی لوڑ کوئی نہیں۔ اقیم الصلاۃ بھی عمل کر وآتوا الزکاۃ بھی عمل کر۔ دوسری آیت مبارکہ فرمایا اطیعوا اللہ واطیعوا الرسول لعلکم ترحمون، فرمایا اللہ دی بھی اطاعت کرو تو رسول دی بھی اطاعت کرو، اگر اللہ دی کرو رسول دی نہ کرو اللہ فرماتا میں اپنی قبول ہی نہیں۔ اور تیسری آیت فرمایا انشکر لی ولوالدیک، میرا بھی شکریہ ادا کر تے ماں باپ دا بھی شکریہ ادا کر۔ اگر اللہ دا کریں مگر ماپیاں دا منکر ہو جائے اللہ فرماتا میرا شکر کیتا بھی میں قبول نہیں کرنا۔ میری ملت دے نوجوانوں اللہ دا شکریہ تے ادا کریے کہ انہیں سانو پیدا کیتا وہ ساڈا خالق ہے، ساڈا مالک ہے، ساڈا رازق ہے، بھائی ماپیاں دا کیوں کریے؟ اللہ خالق ہی پیدا کر سکتا ہے، انہیں آدم علیہ السلام نو بغیر ماں تے بغیر باپ دے پیدا کر کے دسیا کہ جے میں چاہواں تے میں انج بھی کر لینا۔ اما حوا نو آدم علیہ السلام دی پسلی جو پیدا کر لیا تے فرمایا جے میں پیدا کرنا چاہواں تے میں ایک انسان جو دوسرا پیدا کر لواں میں انج بھی کر لینا۔ عیسیٰ علیہ السلام نو ماں دے شکم وچ بغیر باپ دے پیدا کر لیا تے دسیا کہ میں چاہواں تے انج بھی کر لینا۔ اللہ نے سارے طریقے نہ پیدا کر کے دس دیتا کہ کر میں انج بھی لینا، پر پھر بھی ویکھ لے میں تینوں ماں تے باپ دے وسیلے نہ پیدا کرنا۔ اللہ چاہے تے رزق دا اہتمام انج بھی کر سکتا ہے نا کہ جویں بنی اسرائیل واسطے آسمان تو پکے پکائے کھانے آگے منو سلوہ اترے، پکے پکائے کھانے روزانہ اتر دینا۔ اللہ چاہتا تے میرے تے تہاڈے رزق دا اہتمام انج بھی کر سکتا سی، کر کے دسیا کہ انج بھی کر لینا، پر کردا نہیں۔ کردا کی ہے؟ بچپن تے تیری ماں دے سینے چ تینوں غذا دیندا ہے تے جوان ہوویں تے باپ دی کمائی کھلا کے جوان کردا ہے۔ پتہ لگیا خالق اوے چاہے تے انج بھی پیدا کر لیندا ہے، مگر خالق تخلیق کردا ہے ماں تے باپ دے وسیلے نال۔ رازق اللہ ہے، چاہے تے رزق بغیر ماں باپ تو بھی دے سکدا ہے، پر رزق کدے ماں تے کدے باپ دی کمائی جو کھلاندا ہے۔ اللہ مینوں تینوں دسنا چاہتا ہے جنہ دے وسیلے نہ میں تینوں پیدا کرنا تے رزق دینا، جتھے میرا شکریہ ادا کرنا ہے، جنہ دے وسیلے نہ دینا انہاں دا بھی کریا کر۔ اور دوسرا نقطہ قرآن مجید کے اندر اللہ بار بار فرماتا وبالوالدین احسانا وبالوالدین احسانا وبالوالدین احسانا، اپنی امی تے اپنے ابو تے احسان کر۔ اتنے پڑھے لکھے نوجوان تشریف فرماؤ، تسی شام نو کم تو گھر آؤ تے آ کے اپنے ابو دے قدم دباؤ تے قدم دبا دے آکھو گے ابو جی میں تواڈے تے احسان پیا کرنا، کہو گے؟ امی نو دوائی لیا کے دیو تے آکھو امی جی دوائی پکڑو میں تواڈے تے احسان کیتا ہے تواڈا احسان نہیں نا؟ پھر قرآن چ اللہ کیوں فرماتا وبالوالدین احسانا؟ بھئی ماں تے باپ تے کیڑا احسان بندہ کر سکتا ہے؟ کوئی ہے احسان؟ بار بار اللہ قرآن جو فرماتا وبالوالدین احسانا۔ پڑھا قرآن احسان دیا آیتہ پڑھا۔ میں نے پتہ ہے 4:15 بجے بندہ سبحان اللہ کہن جوگا تے نہیں رہندا، پر سچی گل ہے اننے بجے بندہ تقریر کرن جوگا بھی نہیں رہندا۔ میں شام تو شروع ہویا تقریرہ کرنی ہے تے تیسری تقریر کرن لگا جے میں واپس بھی جانا ہے، صبح 12 بجے پھر میں ایک تقریر کرنی ہے، رات پھر کرنی ہے، پھر اگلے دن ایک شادی تے بھی جانا ہے، پھر یعنی کہ میں میرا خیال ہے کل 48 گھنٹے جسے 3 گھنٹے سوتا میں بس، تو دن رات سفر چ گزر جاندے نے، نیند بھی نہیں، صبح بھی پتہ پنڈ کول نہیں سوتا جانا، تو سفر چ گزر جانے پھر دن سارا۔ تے یہ تہاڈی سبحان اللہ ہوندی جڑی شام نو میری تھکاوٹ اتار دیندی ہے، میں پھر تازہ دم ہو جانا۔ مینوں سبحان اللہ دیو میری تھکاوٹ اتارو، میں تانوں ہولے ہولے مدینے چھڈ آواں۔ چلو نہیں بھی ہاتھ چکیا جاندہ کئیاں بیلیاں کولو، نال دا بیلی پھڑ کے چک کے بولو سبحان اللہ۔ سٹیج والے تھوڑا میرا حوصلہ بدایو، مینوں لگے میں اپنے چ بیٹھا بھائی۔
نہیں تسی نہیں صحیح بولے، اچھا بولو سبحان اللہ۔ میں دعا کرنا یا اللہ جڑا اچھا جو سبحان اللہ فرمایا رمضان شریف آ رہے اپنی امی تے ابو نال عمرہ کر کے آوے۔ ہن جڑا اس تو اچھا بولے نا وہ اس سال اپنی امی تے ابو نال حج بھی کر کے آوے۔ ہن جڑا اس تو اچھا بولے اج رات سویں خواب وچ کملی والا آوے۔ تینوں تیرے محبوب دی عزت دا واسطہ جڑا اس تو اچھا بولے جاگ دے محفل وچ سونے دا دیدار کرا دے۔ ماشاءاللہ بھائی ماشاءاللہ، اے تے انج محفل ہن شروع ہوئی ہے۔ اللہ جوانیاں بے داغ تے پاکیزہ رکھے ہمیشہ نبی پاک نے۔ اللہ نے ارشاد فرمایا وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا وَإِذَا أَخَذْنَا مِيثَاقَ بَنِي إسرائيل لا تعبدون إلا الله وبالوالدين إحسانا واعبدوا الله ولا تشركوا به شيئا وبالوالدين إحسانا۔ ساری آیتاں وچ اللہ فرماندا عبادت میری کری جاؤ تے ماں پیاں تے احسان کری جاؤ۔ ہن میں تانوں سوال کرنا، تسی اپنی ابی تے ابو تے احسان کرنا ہوئے تے کی کرو گے؟ کنی خدمت کرو گے کہ آکھو امی میں احسان کیتا؟ کوئی احسان نہیں۔ ایک نوجوان ایک مائی وڈیری نو کندھے تے بٹھا کے کعبے دا طواف کراوے، انہوں کسے دسیا کہ جڑے بابا جی تیرے طواف کعبہ کر رہے نا، یہ نبی پاک دے صحابی حضور دے چاچا دے بیٹے، اس امت دے سب تو بڑے عالم، حبر الامہ، ترجمان القرآن، قرآن مجید دے پہلے مفسر حضرت عبداللہ بن عباس نے۔ اس نوجوان کو خیال آیا مسئلہ نہ پوچھ لما، امت دے اتنے بڑے عالم نے کہ جنہ کو حضرت عمر فاروق بھی مسئلہ پوچھ دے۔ انہیں آکھا اللہ جپال آج جڑی کندھے تے مائی بیٹھی ہے میری ماں ہے، میرا گھر مکہ تو 6 میل دور ہے۔ آج میں گھر آیا تے میری امی نے فرمایا بیٹا میرا دل کردا میں کعبے دا طواف کر کے آواں۔ میں اپنی امی نو کندھے تے بٹھایا تے مکے دے انہاں گرم پتھراں تے چل کے آیا کہ جنہاں گرم پتھراں تے ایک گوشت دا ٹکڑا رکھیے تے وہ بھی کباب بن جائے۔ میں انہاں گرم پتھراں تے چل کے ماں نو کندھے تے بٹھا کے کعبے دا طواف کرا رہا تے اج واپس بھی جانا ہے تے حضور ذرا مسئلہ دسو اج میں اپنی امی دا حق نہیں ادا کر چھڑیا؟ حضرت عبداللہ بن عباس نے فرمایا بیٹا ماں دے سارے حق دی گل کر رہے ہیں؟ انہیں کہا جی ماں دے سارے حقوق دی گل کر رہے ہیں۔ آپ نے فرمایا سن پھر فتویٰ، فرمایا تینوں جنم دیوان لگیاں جڑی تکلیف دے چھٹکے تیری ماں نو لگے سننا انہاں چو ایک چھٹکے دا بدلہ بھی اجے ادا نہیں ہویا۔ فرمایا جڑا تیری بچپن چ ماں نے تینوں دودھ پلایا سی نا، اس دودھ پلاون دی ایک چسکی دا بدل اجے ادا نہیں ہویا۔ تے ماں تے احسان کون کرے تے ابو تے احسان کون کرے؟ پھر رب کیوں کہندا وا بالوالدین احسان؟ او کیڑا احسان ہے؟ اصل معاملہ اے وے کہ اللہ نے قرآن مجید وچ ایک اصول بنا دیتا، فرمایا حل جزاء الاحسان الا الاحسان۔ اللہ فرماندا احسان دا بدلہ صرف احسان ہے۔ عربی دے اندر کہندے نے الانسان عبد الاحسان، انسان احسان دا غلام ہوندا ہے۔ یعنی کوئی کسے تے احسان کرے نا ہووے بندے دا پتر تے بندہ ساری زندگی دی غلامی کردا ہے کہ انہیں میرے تے احسان کیتا سی۔ انسان احسان دا غلام ہوندا ہے تے اللہ فرماندا ہے اللہ تے رسول تو بعد تیرے تے سب تو بہت احسان ہی تیری ماں تے تیرے باپ دے نے۔ اللہ فرماندا احسان دا بدلہ صرف احسان ہے، اپنی ماں تے باپ دے احسانہ دے بدلے ادا کر، انہاں دی خدمت کر، پر تو قیامت تک بھی ماں پیاں دی خدمت کرے نا تے اپنی ماں دے ایک احسان دا بدلہ نہیں دے سکدا، اپنے باپ دے ایک احسان دا بدلہ نہیں دے سکدا۔ اس واسطے اللہ فرماندا ہے انہاں دے احسانہ دا بدلہ دے، تیرا ماں پیاں تے کوئی احسان نہیں، تو ساری زندگی بھی لگا رہے تے انہاں دے ایک احسان دا بدلہ بھی ادا نہیں ہونا۔ اس واسطے رب بار بار کہندا انہاں تے احسان کر، انہاں دے احسانہ دے بدلے دے انہاں دے احسانہ دے بدلے۔ چونکہ اج میں باپ دی عظمت بیان کرنی ہے نا، میری ملت دے نوجوانوں
پڑھے لکھے باپ تشریف فرماؤ. مینوں سر بھی لگانی آندی ہے, میں ترنم بھی سکھا لواں گا. جن نے تانوں گنتی آندی انہیں مینوں شعر آندے نے, سنتے رہندے ہو سب کچھ, پر میرا دل کردا میں تھوڑا درد دل تانوں سنا کے جاواں. تہاڈی تے میری جنت ماں دے قدماں تھلے وے. الجنت تحت اقدام الامہات, جنت ماواں دے قدماں تھلے. اے تہاڈے بحریہ ٹاؤن لاہور دے اندر جدہ 10 مرلے دا پلاٹ ہوئے, اے تہاڈے قریب ڈی ایچ ہوئے, جدہ ایتھے 10 مرلے دا پلاٹ ہوئے, ایک کنال دا پلاٹ ہوئے, او کنا امیر ہوندا ہے نا. او مائی کنی کو امیر ہوئے گی جدے قدمہ تھلے ساری جنت ہے. جدے قدمہ تھلے ساری جنت, او مائی کنی امیر ہے. پر کدے غور کیتا جی ایڈی امیر مائی کے دے قدمہ تھلے جنت ہے, تے کپڑے تیرے ابو دے دوندی ہے, جتی تیرے ابو دی پالش کرے, ساری زندگی روٹی تیرے باپ دی پکا دے, تے باپ دی جتی صاف کر کے تیری ماں بھی فخر کرے کہ میں اپنے شوہر دی خدمت کیتی ہے. میں نے سچی دسی میرے ملت دیا نوجوانہ, وہ جدے قدمہ تھلے تیری جنت ہے, جدیاں او خدمتاں کر دی, او بابے دی کنی کو شان ہوئے گی. آئے ہاتھ اللہ پتہ چلے کہ اولاد دی جنت ماں کو لے, پر ماں دی جنت ابو کو لے. ان ابو دی واری آئی نا, میں نے پتا بچیرے ہولا بولنا ہے, کیونکہ تسی موٹر سائیکل دے پیچھے پتہ کی لکھ دو, یہ سب میری ماں کی دعا ہے. کوٹھی بنا کے اتے لکھ دو میری ماں کی دعا ہے. نہ ماں دعا کیتی تے ابو با دعا کیتی سی. ابو نے نہیں سی آکھیا یا اللہ میرے پتر نو موٹر سائیکل دے, ابو نے نہیں سی آکھیا یا اللہ میرے پتر نو کوٹھی دے, ابو نے بھی آکھیا سی. پر تسی ماں کی دعا ہے لکھ دیو, تاکہ ماں دا کلیجہ ٹھنڈا ہو جائے. تو ماں دا بھی کلیجہ ٹھنڈا ہو جاتا, وہ بھی کہنی چلو شکر ہے میری تے خدمت کر دینا ہے نا. ابو دا ادب ماں نے سکھانا سی. باپ ایک مظلوم مخلوق, مظلوم رشتہ ہے. شاعرہ نے شعر لکھے تھے ماں تے, ادیبہ نے ادب لکھے تھے ماں تے, مصنفین نے کتابہ لکھیاں تھے ماں تے, سارے تے تقریراں کی دیاں ماں تے. ابو مظلوم رہ گیا, پر جدو قرآن تے نبی تے حدیث دی واری آئی نا, انہوں باپ نو محروم نہیں رکھیا. آج میں تینوں دساں کہ قرآن وچ رب نے باپ دی کی شان کی بیان کیتی, نبی نے اپنی حدیث وچ باپ دی کی شان بیان کیتی. پڑھا قرآن, تسی نہیں بولے نہیں تے پڑھ میں دینا سی. اچھا کدا دل کردا میں ابو دی شان چ قرآن پڑھا. جڑے تے ابو نے او اپنے ابو دا سوچن, تے جڑے اجے شادی شدہ نہیں وہ ابھی اپنے ابو دا سوچ کے بولن سبحان اللہ. اللہ نے رضا فرمایا لا اقسم بہذا البلد وانت حل بهذا البلد ووالد وما ولد. پروردگار نے قرآن جب فرمایا, اللہ نے فرمایا بوالد, فرمایا منو باپ دی قسم ہے, منو باپ دی قسم ہے. نوجوان الف لام میم لے کے والناس تک پورا قرآن پڑھ کے دیکھ لو. اللہ نے قرآن چ ماں دیاں شاناں بڑیاں بیان کیتیاں, پر اللہ نے پورے قرآن چ کدھر ماں دی قسم نہیں اٹھائی. پر جدوں بابے دی واری آئی, اللہ نے فرمایا بوالد وما ولد, فرمایا منو ابو دی قسم ہے. عرض کی تھی اللہ تو تے لم یلد ولم یولد دیاں شاناں والے, تیرا تے باپ ہی کوئی نہیں, تو کیڑے باپ دیاں قسماں پہ جگنا ہے. اللہ نے فرمایا بوالد وما ولد, فرمایا منو باپ دی قسم ہے. فرمایا میرا تے باپ کوئی نہیں, پر تیرے باپ دی قسم چکے دسنا چاہنا, جاگر رب دیاں قسم چکے دے, رب تیرے باپ دی قسم چکے دے, رب تینوں مینوں دسنا چاہتا ہے اس ابو دا حیا کری تے رب بھی حیا کردا. ابو دا حیا کری تے رب حیا کردا. اللہ نے قرآن چ والد کہہ کے باپ دی قسم چک لی. اسی تسی اللہ دی قسم چکنے ہاں.
آسان کر کے سمجھا دے ماں اے تسی مائک دی قسم اٹھاؤ گے اسٹینڈ دی کرسی دی نہیں نا کیوں کیونکہ عام چیزاں نے اسی عام چیز دی قسم نہیں چک دے تو تے میں عام چیز دی قسم نہیں چک دے تے جی دی قسم رب چکے او بولو سبحان اللہ ایتھے انہیں سبحان اللہ کہنا جڑا گھر ابو نو ابو جی کہہ کے بلاندا ہے تے جڑا نہیں بلاندا میں دعا کرنا یا اللہ جڑا اچھا بولے آج تو بعد اپنی امی نو امی جی تے ابو نو ابو جی کہہ کے بلاوے کرے ہاتھ چک کے جڑا اس تو اچھا بولے 5 وقت دا با جماعت نمازی ہو جاوے یا اللہ جڑا اس تو اچھا بولے انی دیر سوائیں نہ جب تک محمد عربی تے درود و سلام نہ پڑھ لیا کرے پتہ چلے اب قرآن اچ باپ دیا شانہ ایک مٹھی جی حدیث سناواں جی آکھو سبحان اللہ اتنے پڑھے لکھے نوجوان تشریف فرماؤ کون ہے والی صلی اللہ علیہ وسلم نے فرمایا جڑا میرا غلام صبح اٹھ کے اپنے باپ دا چہرہ ویکھے تے مسکرا دے وے نہیں تسی سمجھے نہیں اس نوجوان دی میں گل نہیں پیا کردا جڑا ساری رات اپنے یاراں نال ہسدا کھیڑدا چوکاں وچ کھلو کے ہوٹنگ کردا تے ہوٹلنگ کردا تے ٹکے کباب کھاندا ہے ادھی رات ویلے گھر جاوے تے ابو پوچھے کتھوں آیا ہے تے انج گھوری پا کے ابو ول ویکھدا کہ ابو اگلی رات پوچھ دے نہیں کتھوں آیا ہے اودی گل نہیں جنہ ویکھ کے نا ابو نو متھے تے تیوڑی تے وٹ پاندا اودی تے گل ہی نہیں نہ ہو رہی میرے نبی نے فرمایا جڑا صبح اٹھے سامنے ابو آ جان تے ابو دا چہرہ ویکھ کے خوشی نال مسکرا دے میرے نبی نے فرمایا اللہ دے نامہ اعمال چ ایک قبول حج تے 2 عمریاں دا ثواب لکھ دیندا اے تواڈے تے قریب ایئرپورٹ ہے نا لاہور جایو جدو حج ہوے گا نا تے حاجی واپس آون گے جڑے حاجی صاحب جہاز تو اترنا انہاں نوں پوچھو حاجی صاحب تسی حج کر کے آئیو لکھ روپے لگا کے آئیو اتھے گرمیاں چ دوڑاں لگائیاں حج کر دے کے گرمی نال دوڑ لگا کے آپ مر جاندے نے تے اتنی لاشاں ہر سال حاجیاں دیاں واپس آندیاں نے تے حاجی صاحب اتنے پیسے لگائے اتنی محنت دا حج کر کے آئے تو سرٹیفکیٹ تے وکھاؤ کہ حاجی صاحب تانوں سعودی عرب والے جڑی سند دتی ہے نا وہ سرٹیفکیٹ کے جاؤ حاجی صاحب تہاڈا حج قبول ہے بڑی محنت کیتی پیسے خرچ کیتے اس سرٹیفکیٹ تے سند تے دکھاؤ حاجی صاحب کہن گے سند تے کوئی نہیں گارنٹی تے کوئی نہیں سرٹیفکیٹ تے کوئی نہیں دیتا مینوں سعودی عرب والیاں تے اللہ نو پتہ قبول ہے کہ نہیں پتہ چلیا تو کعبے کر کے حج آ جاویں تے تیرے کول گارنٹی کوئی نہیں کہ حج قبول ہے کہ نہیں میرے نبی نے فرمایا آجا محمد تو گارنٹی لے لے فرمایا تیرا کعبے گیا حج ہورے قبول نہ ہوئے پر صبح اٹھ کے ابو دا چہرہ وے کے صرف مسکرا دیا کر رب فرمایا تیرے نام اعمال چ قبول حج دا ثواب میرے نبی فرما لگے ادھر آواز آئی کملی والے جڑا ابو نو روز 2 باری ویکھے میرے آقا فرما 2 حجاں دا ثواب ادھر آواز آئی یا رسول اللہ جڑا روز ابو نو 3 باری ویکھے میرے نبی فرما 3 حجاں دا ثواب اور 12 آواز آئی یا رسول اللہ جڑا روز ابو نو 4 باری ویکھے میرے آقا فرمایا کیڑی 3 تے 4 دی گنتی چ پے گئے ہو فرمایا میرے رب دے گھر کوئی گھاٹا ہے فرمایا روز ابو نو 100 باری ویکھیا کر رب 100 حج دے ثواب عطا کرے گا تیرا کعبہ قبلہ حج تیرے ویڑے دے اندر ہے تو کدے کریں تے صحیح اور میری ملت دے نوجوانوں جے ابو دی قدر پوچھنی جنا جا کسے اس کو لو پوچھ جڑا یتیم ہو گیا ابو دی شان پوچھنی ہے قدر پوچھنی ہے کسے اس کو لو پوچھ جدا ابو ٹر گئے تے جے ابو دی قدر پوچھنی ہوئی نا تے وکھنی دل کرے کہ ابو دی قدر ویکھاں تے عید والے دن قبرستان جا کے ویکھیا جی عید والے دن سارا زمانہ نویں کپڑے پا کے خوشیاں منادا ہوندا ہے تے جنہاں دے ابو ٹر گئے نا وہ عید دی نماز پڑھ کے گھر نہیں جاندے وہ قبرستان جاندے نے سارا زمانہ خوشیاں منادا ہوندا تے وہ ابو دی قبر تے بیٹھ کے روندے ہوندے انہاں نوں ابو دی یاد آندی انہاں نوں عید دیاں خوشیاں بھی خوشیاں نہیں دیندیاں ابو ٹر جاوے نا تے انج لگدا جویں آسمان تو علاوہ میرے سر تے سایہ ہی کوئی نہیں زمانے دی چھڑکا رہ جاندی انسان واسطے ابو دی قدر پوچھنی کسے اس کو پوچھ جدا باپ ٹر گیا ہے تینوں اس باپ دے سامنے اکھیاں کڑ دیا کوئی حیا نہیں آندی نوجواناں وہ جڑے باپ نے ساری اپنی جوانی تیرے واسطے پردیساں چ گزار دیتی اور سعودی عرب دی گرمی جڑی تو برداشت نہیں کر سکدا
تیرا باپ او 14ویں منزل تے جا کے دہاڑی لگاندا اس گرمی وچ. پتہ کیوں؟ تاکہ جڑا میٹرک دے پیپر میرا پتر پاکستان پہ دیندا نا اسی والے ٹھنڈے کمرے چ بیٹھ کے پڑھے، میرے پتر نو کدھر گرمی نہ لگے. او باپ جن نے اپنی ساری جوانی تیرے پیچھے رول دیتی تے تو جوان ہو کے ابو نو پوچھنا ابو جی میرے لیے کیتا کیجے، میرے لیے کی کیتا جی؟ اس ویلے باپ دا کلیجہ نہ پھٹے، اس باپ نو ہارٹ اٹیک نہ ہوئے تے اور کی ہوئے. اس باپ دا مان رکھ، اپنے باپ دا مان رکھ. آج یونیورسٹیز دے بچے آ کے پوچھ دینے اسی صاحب تسی باپ دی عظمت سنائی، پر میرے ابو تے بڑے سخت مزاج نے، ابو تے ڈاڈے بڑے نے، جھڑکا بڑیاں گالیاں دے دے مار دے نے، تے میرے واسطے کی حکم ہے؟ جا 100 ہاتھ رسا تے گنڈ سیرے تے. میں ساری گلاں دی ایک ہی سنا دیواں، جدو ابو غصے چ ہون نا تے چھڑک دے دے ون، اس ویلے ہس کے تے اپنے ابو دا چہرہ ویکھ کے مسکرا دینا. اینو ہی وبالوالدین احسانا کہندے نے، اینو کہندے نے وبالوالدین احسانا. اپنے باپ دی گرمی تے سختی ہس کے برداشت کر جانا، اینو ہی تے ماں پیاں دا ادب کہندے نے. اتنا بڑا اجتماع پڑھے لکھے نوجوانوں دا میں سوال کرنا، کوئی ایک نوجوان اٹھ کے مینوں گارنٹی دے کہ اسی صاحب میرا رب میرے تے راضی ہے؟ کوئی ہے گارنٹی؟ ہے کسی کو سرٹیفکیٹ؟ ہے کسی کو سند؟ کسی کو کوئی گارنٹی نہیں. پر میرے نبی نے فرمایا، میرے آقا نے فرمایا رضا الرب فی رضا الوالد. حضور نے فرمایا جب تیرا سویرے اٹھ کے دل کرے میں ویکھا جو میرا رب میرے تے راضی ہے کہ ناراض ہے، فرمایا صبح اٹھ کے اپنے ابو دا چہرہ ویکھیا کر، جے تیرا ابو تیرے تے راضی ہے سمجھی تیرا خدا تیرے تے راضی ہے. تو میرے آقا نے فرمایا جے تیرا ابو تیرے تے ناراض ہے سمجھی تیرا خدا تیرے تے ناراض ہے. سوکھا جا کام ہے، گھر ابو راضی رکھی، ابو راضی ہے تو سمجھ تیرا خدا راضی ہے. تو جو 5 وقت نماز تے پڑھنا ہے پر گھر تیرا ابو ناراض ہے نا، پھر سمجھ عرشاں تے تیرا خدا تیرے تے ناراض ہے. اپنے گھر اپنے ابو نو راضی کرو، اے جی میں راضی ہوں اویں کر لیا کرو. ممبر تے بیٹھ کے کہنا سویرے اٹھ کے اپنی ماں دے قدم تے اپنے ابو دے ہاتھ چوم کے نکل جا. جا اس دن زمانے جو تیری کنڈ کوئی نہ لگا سکے گا. یہ تو چاہنا تیری کنڈ نہ لگے. اپنے باپ دا ہاتھ چوم، اپنی امی دے قدم تے بوسا لے. عارف گڑی رحمت اللہ علیہ فرما دینا ماں مرتے ماں پہ مکی دے ویر مرنا بیڑا بیلا اے باپ مرے تے محمد بخشا مک جاندہ جے میں لاؤ. اے باپ مرے باپ مرے تے محمد بخشا مک جاندہ جے میں لاؤ. ایک دن ابو جہل نے میرے نبی دے مدد دے پتھر مارے آؤ، نبی کریم دا خون نکلے آؤ. سارا دن میرے نبی کعبے تے بیٹھ کے روندے رہے. شام دا ویلا چاچا میر حمزہ شکار کر کے گھرے آئے، نوکرانی کھانا رکھ دی رون لگے پئی. امیر حمزہ سید الشہداء نے فرمایا رونی کیوں ہے؟ کہنے لگی کعبے کولوں گزری سا محمد کلیاں بیٹھ کے پیا روندا سی. چاچے نے پوچھا کیوں روندا ہے؟ کہنے لگی سنے ابو جہل نے مارے ہیں. چاچے دا خون کھولے آؤ، جا کے ابو جہل دے سیرے جے کمان ماری، او دا سیر پاؤڑ کے کعبے دی اندر آ گئے. کملی والے نو پھڑ کے سینے لا لے آؤ. کہنے لگے سونے چپ کر جاؤ میں تیرا بدلہ لے آیا. ربی لکھ دے نبی کریم نے چاچے دے بازو چھڑا دیتے. فرمایا چھڑ دے میرا کوئی چاچا نہیں، آج میرا کوئی بابا نہیں، آج کدے میری ماں زندہ دی انج کلیاں نکراں چ بہ کے نہ روندا. آج کدے میرا باپ زندہ دا لوگ یتیم سمجھ کے نہ مار دے. پر میں کی کراں آج میرا باپ بھی کوئی نہیں، آج میری ماں بھی کوئی نہیں. ماں مرے تے محمد بخشا اے مک جاندا جے میں لا.
ابو ٹر گیا جدہ ٹر گیا وہ کہن گے آسی صاحب میلہ تے اسے دن مک گیا سی جدو ابو دنیا تو ٹر گئے اس دن میلہ مک گیا زندگی دیا موجہ ختم ہو گئی اس دن جس دن باپ ٹر گیا ذمہ داریاں سیرت آمن تے لگ پتے جان دینا نوجوانوں اگر میں تو انہوں ادھا مفہوم سنائی جاما تے وقت درکار ہے مگر وقت تھوڑا رہ گیا او میں تو انہوں ایک کوئی حدیث سنا کہ میں اس سارا خلاصہ عرض کر دوں ایک نوجوان آیا میرے نبی دی بارگاہ چرد کردہ اے سید عالم صلی اللہ علیہ وسلم تو اڈی عدالت ہے چک مقدمہ لے کے آیا میرے نبی نے فرمایا جی بیٹا کدی شکایت کرنا ہے کہنے لگا یا رسول اللہ میں اپنے ابو دی شکایت کرنا ہے توجہ ہے نوجوان میرے نبی نے آکے کہنے لگا میں ابو دی شکایت کرنا ہے میرے نبی اس طرح کر کے حیرت مدر والبے کیا محمد عربی دی بارگاہ چ باپ دی شکایت پر حضور عدالت انصاف والے نبی صلی اللہ علیہ وسلم حضور نے فرمایا جی بیٹا شکایت کرو کی شکایت مقدمہ کی کیا لگا یا رسول اللہ میں جوان ہو گیا تے ہن بیوی بچے والا ماں تے میرے ابو میری کمائی جو کچھ پیسے رکھ لیندے نے تے میرے کول پیسے مانگ دینے تے میرے کول اتنی سہولت نہیں کہ میں اپنے باپ نو بھی پیسے دیاں تے بچے بھی پالا میرے ابو نو بلاؤ تے میرے ابو نو بلا کے سمجھاؤ کہ میرے کو پیسے نہ مانگیا کرے میں نہیں دینے ہن پتہ نہیں میں سویلے میرے نبی دے دل تے کی بیتی پر حضور علیہ السلام نے فرمایا صحابہ اس بچے دے نوجوان دے باپ نو کون جان دے ایک صحابی اٹھ کے کھڑے ہو گئے یا رسول اللہ میں جاننا او مدینے تو دور انہاں دا گاؤں ہے میرے نبی نے فرمایا بابے نو بلا کے لیا شادرہ والے لاہور والے قرب و جوار تو آن والے صحابی نے جا کے جدو اس پنڈ دے وچ اس بابے دا دروازہ کھڑکایا نا تے بابا لاٹھی ٹیک دا کمر چھکی جسم پہ کمبے تے بابا لاٹھی ٹیک دا جھکی ہوئی کمر دینا دروازہ کھولیا تے پوچھا تو کون ہے صحابی نے فرمایا بابا تینو کملی والے مدینے پہ بلان دے آج بھی محفل وچ کسے دا عمرے دا ٹکٹ نکل جائے نا تے اور روندا ہے جدی درخواست حج دی منظور ہوئے اور روندا ہے لوکاں نو کلے لگا لگا ملدا ہے کیوں کہ کہندا او مینوں کملی والے بلایا جی تے مینوں سچی دس 1500 سال بعد جدا عمرے دا ٹکٹ نکلے اونوں تے نبی بلایا تے جدا دروازہ کھڑکا کے کوئی آکھے چل تینوں کملی والے پہ بلا انہیں اپنے بختاں تے کنہ کو ناز کیتا ہوئے گا بابے دیاں تے نکل چیخاں گیا کہ مینوں حضور بلا دے بابا اسے ویلے لاٹھی ٹیک دا تے جھکی کمر نہ کمب دے وجود نہ بابا گلیاں چٹور پیا نالے روے تے نالے لوکاں نو آکھے لوکو جنوں رب عرشاں تے بلا کے ملدا جے انہیں مینوں بلایا جے او ماہی مینوں بلایا جے بابا روندا روندا مدینے دی گلیاں چ حضور دے دروازے تے آیا آ کے مسجد نبی دا دروازہ پکڑ کے نہ چکٹ تے رو کے کہندا السلام علیک یا محمد میرے نبی نے بابے نو قریب بلایا بابے نے رو رو کے عرض کی تھی سونے مونا راما تو قربان جتھو تیرا پیغام گیا یا رسول اللہ میں کڈا خوش بخت تو سب مینوں بلایا حضور مینوں کیوں بلایا حکم ہوے سائیں میرے کریم آقا علیہ السلام نے اس نوجوان پر اشارہ کر کے فرمایا بابا اے نوجوان تیرا کی لگدا ہے سنو تے تڑپ جاؤ میرے کریم نے فرمایا بابا تیرا کی لگدا ہے بابے نوجوان پتر ول ویکھیا تے مسکرا کے کہندا سونیا اے میری جان ہے اے پتر میری جان ہے میرے نبی دی اکھاں چترو آگے تے رو کے فرمایا بابا آ پھر جڑی تیری جان ہے نا جن نے تیری شکایت محمد دے دربار چ کیتی بابا چیخاں مار کے روون لگ پیا حدیث پاک کے چاہتا ہے اجے میرے نبی بابے نے مکالمہ کر رہے تھے اچانک جبریل آگے تھے عرض کی تھی یا رسول اللہ باقی گلاں بعد چون گیا فیصلے بعد چون گے اے بابا جدو اپنے گھروں نکلیا نا تہاڈی بارگاہ ول تہاڈا پیغام ملیا تے انہیں رستے چ اوندے نا اپنے پتر دے دکھ تے اپنے پتر دے دکھڑیاں وچ ایک عربی دے شعر کچھ پڑھے نے اے بابے کو پہلے وہ شعر سنا نبی کریم نے فرمایا بابا پتر دے سنیا دکھڑے چ کوئی عربی دے شعر لکھے نے تے بابا شعر تے سنا بابا رو کے کہنے لگا سونے تو واقعی سچا نبی ہے فرما کیوں کہنے لگا سونے وہ شیر تھے جو میرے کنہ نے بھی نہیں سنے تے میں اپنے آپ نے بھی نہیں سنایا جاتے میرے دل جو دکھڑے نے سونے تینوں نہ دا بھی پتہ لگ گیا ہے میرے آقا علیہ السلام نے فرما بابا میں نے شیر سنا سنو تے اپنے ابو دا ذرا چہرہ سامنے رکھ کے سنے آجے اس بابے نے عربی دے شیر پڑھنے شروع کی تھے مسجد نبی دیاں دیواراں بھی رو پئیاں بابا کی شعر پڑھ دے
ابا کہنے لگا کملی والے جدوں میں جوان ہویا میری شادی ہو گئی میں کعبے جا کے اللہ دی بارگاہ جرداں کردا رہیا یا اللہ مینوں ایک پتر دے یا اللہ مینوں بڑے پیدا سارا عطا کر دے عرض کی تھی کملی والے راتاں میں اٹھ کے دعاواں کردا رہیا اللہ دی بارگاہ وچ گڑ گڑا کے روندا رہیا سجدیاں چڑھدا کردا رہیا یا اللہ ایک پتر دے دے میری اکھیاں دا نور دے دے میرے دل دا سکون مینوں عطا کر دے عرض کی تھی کملی والے اپنیاں دعاواں کردا رہیا اللہ نے مینوں سونا جا پتر عطا کر دیتا عرض کی تھی کملی والے اے پتر دنیا تے آیا میری جان بن گیا میں ساری ساری رات دے سرانے بہ کے اے دا چہرہ چمدا رہیا عرض کی تھی کملی والیا میری جان بن گیا اے روندا سی میں روندا سا اے ہسدا سی میں ہسدا سا عرض کی تھی کملی والیا اینے کدے بیمار ہو جانا اے دے مرن دے خوف دے نال میں جوندا ہی مر جاندا رہیا عرض کی تھی کملی والیا اے جدوں مینوں ابو کہندا سی میری جان چ جان آ جاندی رہی عرض کی تھی کملی والیا اے عرب دیاں پہاڑیاں گواہ نے اینوں میں اپنے کندھیاں تے جو کہ نہ پہاڑیاں دیاں سیراں کراندا رہیا اپنے منہ چ لقمے نکال کے دے منہ چ ڈالدا رہیا سنیا جدوں کھیڑدا سی میرے دل تے بہاراں آ جاندیاں رہیاں کملی والے نو ہسدا ویکھ مینوں زندگی دی بہار مل جانی عرض کی تھی کملی والے اے روندا سی میری جان نکل جاندی سی عرض کی تھی کملی والے پھر وہ بھی ویلا آیا اے تے جوانی دی بہار آ گئی میرے تے بڑے پہ دی خزاں آ گئی اے دے وال کالے ہو گئے میرے چٹے ہو گئے اے دی کمر سیدھی ہو گئی میری کمر جھک گئی عرض کی تھی کملی والے اج ویلا آ گیا اے بیوی بچیاں والا ہو گیا اج میرا پتر میریاں کمائیاں تے پلن والا اج میرے نبی نو میریاں شکایتاں پیا کردا ہے عرض کیتی سونیا دسو میرا پتر کی شکایت کردا ہے میرے آقا نے فرمایا بابا اے کہندا میرا ابو میری کمائی جو پیسے رکھ لیندا ہے بابے دی چیخ نکل گئی عرض کیتی کملی والے اے میریاں کمائیاں تے پلن والا اج دیاں کمائیاں جو میرے حصے مک گئے نے عرض کیتی سونیا میں دے پیسے کی کرنے نے میں سنیا ہے کملی والے نے آکھے ہیں جدو بہنا تے بیاں جدو بہنا تے بیٹیاں دروازے تے آ جان انہاں نو خالی نہ بھیجیا کرو عرض کیتی سونیا میریاں بیٹیاں ملنے ہوندیاں نے ایدیاں پھپھیاں میریاں بہناں ملنے ہوندیاں نے میں کمان جوگا نہیں دیا اے دے کولوں تھوڑے پیسے لے لینا ایدیاں تے اپنیاں بہناں نو دے دینا وا عرض کیتی کملی والیا میں آپ بھکھا رہ لینا دھیاں نو بوئیوں خالی نہیں جان دیندا بہناں نو دروازیوں خالی نہیں جان دیندا عرض کیتی کملی والے میں دے پیسے کی کرنے نہیں میرے آقا بھی روئی جا رہے صحابہ بھی رو رہے مسجد نبی دی دیواراں جو پانی نکل آیا بابا اس درد نال کہانی سنا رہا میرے آقا اٹھ کے اس نوجوان دے قریب آئے او نبی جڑا پتھر مارن والے نو دعاواں دین والا او نبی نے نوجوان دے سینے تے مکہ ماریا میرے نبی مکہ مار کے فرمایا او باپ دیاں شکایتاں کرنے والے سن نبی دی عدالت دا فیصلہ فرمایا انت و مالک لابیک فرمایا میرا فیصلہ اے بے کہ میں تو پاپے دائیں تیرے پیسے بھی پاپے دے فرمایا انت و مالک لابیک فرما جی میں تو اپنے باپ دے تیری کمائی بھی تیرے باپ دی تیرا مال تیرے باپ دے تو تے آپ اپنے باپ دے تو تے آپ باپ دے انت و مالک لابیک تو تے تیرا مال تیرے باپ دے مت کہ تیرے اپنے ابو نو پیسے دے کے آکھے ابو جی اے تہاڈا حصہ ہے نہیں پیسے ابو نو دے کے کیا کر ابو جی اے سارے تہاڈے نے مینوں میرا حصہ دے دے
ابو نو حصے نہ دیا کر، ابو کو اپنا حصہ لیا کر. ویخ تیرے باپ نو تیرے پیسے تے چاہیے دیں گے، ماں نو تیرے پیسے تے نہیں چاہیے، انہوں نے تیرا وقت چاہیے، انہوں نے تیرے میٹھے بول چاہیے. تو کدے لیا کے دے تے صحیح کمائی، ویکھی وہ رکھ دے نہیں، ایڈے وہ بھی کم مکل نہیں ہوتے. تیری کمائی تینوں ہی دیون گے، تینوں اپنے کھولو بھی دیون گے، مگر تیرے دیون نال جڑی انہوں نے خوشی ہونی ہے نا. زندگی تے ہوئی جڑی رب نے لکھی ہے، مگر جنی لکھی ہے انہوں دی خوشیاں چ گزر جائے گی، انہوں دی خوش ہو کے گزر جائے گی. تو لہذا جدو شام نو آؤ انہوں دے کول بیٹھیا کرو، انہوں دے دکھڑے سنیا کرو، انہوں دے دکھڑے سنیا کرو، انہوں دے نال پیار دیاں محبت دیاں بولیاں بولے کر. اللہ نے قرآن وچ فرمایا وَقُلْ لَهُمَا قَوْلًا كَرِيمًا، اللہ فرماتا ہے نال کریم بولیا کر. رب بھی کریم ہے، رسول بھی کریم ہے، تے قرآن بھی کریم ہے. انہ لقرآن کریم یا ایھا الانسان ما غرک بربک الکریم انہ لقول رسول کریم. اللہ بھی کریم، رسول بھی کریم، قرآن بھی کریم. تے جدو ماپیاں دی واری آئی فرمایا وَقُلْ لَهُمَا قَوْلًا كَرِيمًا. اللہ فرماتا ہے جویں میں تے تیرا رسول تیرے تے کریم ہے نا، جو تو اپنے ماپیاں دی کریم ہو جا، تو اپنے ماپیاں واسطے کریم بولیا کر. آخر تے اے نوجوان کہہ رہے ہو شعر سنا دیو، پڑھیے رل کے بلا سارے نعت شریف نبی پاک. تو سارے مل کے میرے نال پڑھیے صدا وسدا ربے تیرا دوبارہ یا رسول اللہ. ہاتھ کھڑے کر کے سارے مل کے پڑھیے صدا وسدا ربے تیرا دوبارہ یا رسول اللہ. صدا و صدا ربے تیرا دوبارہ یا رسول اللہ. جتھے ہوندا غریباں دا گزارا یا رسول اللہ. اللہم صلی علی سیدنا و مولانا محمد وعلی آل سیدنا و مولانا محمد و اصحاب سیدنا و مولانا محمد و بارک وسلم. الہی نبی پاک دا صدقہ ساڑی عاجزانہ حاضری قبول فرما. قرآن مجید دی تلاوت، نعت خوانی، بیانات، لنگر دا اہتمام تیری بارگاہ پیش کرنے، نبی پاک دے توسل نہ پیش کرنے قبول فرما. سرکار دو جہان دی بارگاہ پیش کرنے یا رسول اللہ غلامہ دی طرف تحفہ قبول فرماؤ. تمام انبیاء کرام علیہ السلام اور تمام ارواح مقدسات دی بارگاہ درجہ بدرجہ پیش کرنے تو بعد جنید صاحب دادا مرحوم نے دا ثواب پیش کرنے مولا قبول فرما کہ انہوں نے بلندی درجات فرما. نبی پاک دی جمیع امت نو پیش کرنے مولا قبول فرما. الہی نبی کریم علیہ السلام دا صدقہ تمام مرحومین دیاں قبرہ منور فرما. تینو تیرے محبوب دی آل اطہار دا واسطہ مولا تمام بے اولادہ نو نیک تے سالے اولاد نورینہ نصیب فرما. تینو تیرے محبوب دے بچپن دے بچیاں دا واسطہ الہی ساڑیاں اولادہ نیک تے سالے لمبیاں زندگیاں سے تو تندرستی علم و عمل کامیابیاں تے آسانیاں تے حیاواں والی عطا فرما. بیماروں سے تے کامل عاجلہ نفع عطا فرما. جنید صاحب دے کزن جنہ دے بیٹیاں نے الہی بیٹیاں نو بھی خوشبختی والی صحت و عافیت والی زندگی دے تے الہی انہاں نیک تے سالے بیٹے بھی نصیب فرما. لمبی زندگی والے صحت و عافیت والے بیٹے نصیب فرما. اے مولا کائنات پریشان حالت دیا پریشانیاں دور فرما. مقروضہ نو قرضے تو نجات عطا فرما. علی رضا بیٹے نو بھی نیک تے سالے اولاد بیٹے نصیب فرما. اے مولا کائنات نبی پاک صلی اللہ علیہ وسلم دا صدقہ بیٹے بیٹیاں نو خوشبختیاں نصیب فرما. جنہ دے ماپے زندہ نے صحت و عافیت والی زندگی اور باپ نو بچیاں نال شفقت دی توفیق نصیب فرما. اولاد نو الہی نبی پاک دا صدقہ ماں پہ دی خدمت ادب دی توفیق نصیب فرما. اے بھی بچے اولاد واسطے کہہ رہے محمد شہباز صاحب واسطے بھی نیک سارے اولاد دی دعا. نبی پاک دے سیدہ زہرا پاک دے پتران دا واسطہ الہی نیک تے سالے بیٹے نصیب فرما. الہی نبی پاک دا صدقہ کاروبار مال جان صحت عمر زکمائیاں چ برکت عطا فرما. روحانی جسمانی مرضاں تکلیفاں مصیبتاں پریشانیاں دور فرما. تینو تیرے محبوب دے سجدیاں دا واسطہ سانو 5 گانا نماز با جماعت دی توفیق نصیب فرما. نبی پاک دے گنبد خضرا دی بیت اللہ دی ہر سال بار بار زیارت حاضری مرات حج نصیب فرما. جنید صاحب انہاں دے والد گرامی انہاں دے اہل خانہ ہر سال پورے سال تیرے محبوب دے میلاد دا انتظار کر دینے کہ نبی پاک دے پرونے آنا تے ایسا خدمتہ کرنیاں. الہی یہ پورے ٹبر دی پورے خاندان دیاں حاضریاں قبول فرما. آئندہ سال اس تو بڑھ چڑھ کے گج بج کے یار دا میلاد مناون دی توفیق عطا فرما. انہاں دے ویڑے تے بنیرے تے ڈیرے نو اما حلیمہ تے سیدہ زہرا پاک دے ویڑے دا صدقہ ہمیشہ شاد آباد فرما. الہی رزق حلال دی کشادگی وسعت عطا فرما. وصلی اللہ تعالی علی رسول خیر خلقہ محمد و آلہ و اصحابہ اجمعین برحمتک یا ارحم الراحمین.